اور 1400 سال بعد تسی پھر بت خانے بنا دے ہو. گل بڑی خطرناک جا رہی. اے گل جڑے تھے مخبر بیٹھے نا، یہ گل میری پہچان. بڑے بڑے بزرگ جڑے نا پریشان ہیں پاکستان دے بارے. اے نہ تساں براہ راست دین نال متھا لا لیا تے جے رسول اللہ دی ہو گئی ناراضگی. ہاں دین رسول اللہ دا، تسی ہر گل دین دے سامنے کھڑے ہوندے ہو. تے مولا علی فرماندے سن جڑا حق دے مقابلے چ کھڑا ہویا نا، حق دی خود کمر توڑ کے رکھ دے گا. اسی بالکل ہے تو بالکل میں واضح کر رہا ہوں، بڑے بڑے بزرگ پریشان ہیں پاکستان دے بارے کہ اے تسی کڑیاں محراباں چ نچا دیتیاں. رسول اللہ تے مسجد دی دیوار ہوتے تھوک ویکھی سی تے حضور جلال چ آ گئے سن. اور اگلا لفظ میں نہیں کہتا جو حضور نے اس کی صفائی کیویں کی تھی. پھر تے تسی مسجد دے محراباں چ کڑیاں نچا کے تے پھر کہندے ہو جی مسجد وزیر خان اسی جمعہ پڑھن نہ جائیے. تساں دین نال براہ راست ٹکر لے تے جان دے ہو دین کیو جا. اے مکے دے سرداراں نوں وی انہیں لمیا پا دیتا، تہاڈی تے حیثیت ہی کوئی نہیں.